محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ العالمین ساڈی اج دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے، اچھی آمین کہہ دے۔ اس جگہ دے اتے، اس پنڈ دے اندر، اس مسجد دے اندر میری اور تہاڈی پہلی ملاقات ہے، اور میری دلی دعا ہے اللہ سارے علاقے والیاں نو، سارے مجمع والیاں نو میرے آقا دا غلام بنا دے وے، اچھی آمین کہہ دے۔ چند باتاں عقیدے دے بارے نوٹ فرماؤ تاکہ تانوں سمجھنے چ آسانی ہو جائے، مینوں سمجھانے چ آسانی ہو جائے۔ اللہ دا ولی ہووے، او دی جتی دی خاک میری اکھی دا سرما ہے۔ جیڑا اللہ دے ولی نو نہیں مندا او بندہ ہی شیطان ہے، تے جیڑا آکھے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو وڈے بھرا جی نہ سمجھو، اس کوڑے بے ایمان نو گولی مار دیو۔ جیڑا آکھے میرے آقا نو وڈے بھرا جی نہ سمجھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آکھو گے دلیل کیے، تیرے میرے پسینے دے اندر بدبو ہی بدبو ہے، میرے آقا دے پسینے دے اندر خوشبو ہی خوشبو ہے۔ تیرے میرے لب دے اندر وبا ہی وبا ہے، میرے آقا دے لب دے اندر شفا ہی شفا ہے۔ محبوب دا لب کوڑے کھوچ پہ جائے، کوڑا کھو میٹھا ہو جائے، جابر دی ہانڈی چ پہ جائے، 1400 صحابی کھا جان۔ حضرت قتادہ دی ٹوٹی لت تے لگے، لت ٹھیک ہو جائے۔ میدان بدر اکھ دے ڈیلے تے لگے، اکھ ٹھیک ہو جائے۔ حضرت علی دی آنکھاں تے لگے، درد ٹھیک ہو جائے۔ ابو بکر دی اڈی تے لگے، درد ٹھیک ہو جائے۔ آسمانہ بنے چہرہ مبارک اٹھاوے، اللہ قبلہ تبدیل کر دے وے۔ انگلی مبارک اٹھاوے، چند دو ٹکڑے ہو جاوے۔ پتھرانو کلمہ پڑھائے تے پتھر کلمہ پڑھنا شروع کر دیں۔ میرے ٹائم دا تانوں پتہ نہیں لگنا کیڑے ویلے گزر گیا ہے۔ اے میرا اللہ تے بھروسہ ہے، اللہ دی ذات تے یقین ہے۔ میں الحمدللہ اگر تسی شوق اور ذوق نہ سنیا تے کلام تاڑے سامنے اہل بیت دی شان تے بھی تاڑے سامنے نواں لیاندا ہے، اور انشاءاللہ تعالی میرے دل دے اندر کوئی اہل سنت، کوئی بریلوی، کوئی دیوبندی، کوئی حنفی، کوئی شافی، کوئی مالکی، کوئی حنبلی، کوئی سولوردی، کوئی اہل حدیث، کوئی وہابی، کوئی دیوبندی، سارے میری جند جان نے، جڑے میرے آقا دے غلام نے، میں انہاں دا غلام ہاں۔ اے دل وچ کسے واسطے کوئی نفرت نہیں۔ جڑا نفرت رکھ کے مولوی لئی پھردا ہے، او سونے دا غلام ہو سکدا۔ ممبر دا حصول ہے، اس مسلح دا حق ہے، اتھو آواز آئے یا رب دے قرآن دی آوے یا کملی والے مصطفیٰ دے فرمان دی آوے۔ جیڑے مولوی آ کے نفرتاں پھلاندے نے، پنڈاں چ لڑائیاں پاندے نے، پنڈاں چ بندوقاں کڑھاندے نے، قتل کرواندے نے، دعا کرو اللہ انہاں مولویوں نو ہدایت نصیب فرمائے، آمین کہہ دیو۔ میں عرض کیتی ہے کہ میرے ٹائم دا تانوں پتہ نہیں لگنا، جڑے دوست جاندے نے وہ جاندے نے۔ موبائلاں چ اکثر تسی الحمدللہ نیٹ دے اتے پورے پاکستان دے اندر اور باہرلے ملکاں دے اندر کافی ہزاراں دے حساب نال، لکھاں دے حساب نال لوگ سن دے نے۔ ایک ایک جملہ میرا دلاں دیاں تختیاں تے لکھ کے لے جانا، ایک ایک جملہ دلاں دیاں تختیاں تے لکھ کے لے جانا۔ نو فرقہ وریت انشاءاللہ تعالیٰ تانوں بو نہیں آئے گی، خالصاً اللہ دی شان، کملی والے مصطفیٰ دی شان۔ سارے کہہ دیو صلی اللہ علیہ وآلہ۔ پاویں جنہ مدینے تو دور ہوئیے، پاویں جنہ مدینے تو دور ہوئیے، دل مدینے تو دور نہیں ہو سکدا۔ جنہ نو مدینے نال پیارت کھڑا کر کے کہہ دو سبحان اللہ۔ پاویں جنہ مدینے تو دور ہوئیے، دل مدینے تو دور نہیں ہو سکدا۔ لفظ وضو نہ کرن میں نعت پڑھا، توبہ ایڈا قصور نہیں ہو سکدا۔ تے دل حسد تے کینے نال بھریا ہوئے، دل حسد تے کینے نال بھریا ہوئے، وچ عبادت سرور نہیں ہو سکدا۔ منظور صحابہ دے منکراں دے کدے چہرے تے نور نہیں ہو سکدا۔ تیرے نام تو شروع کیتی گل مولا، تیرے نام
نام تو شروع کیتی گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے تے تیری سو ربا بنا پراں اڈاریاں ماریاں نے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا اساں کیتیاں کوششاں ساریاں نے جنہ تیرا دروازہ مولا چھڈ دتا اونا جتیاں بازیاں ہاریاں نے کہہ دے ہو میں کہ رک گل کرا غصہ نہیں کرنا صحابہ کرام دی زندگی دے اندر آقا علیہ السلام دی موجودگی دے اندر کوئی ایسا صحابی نہیں جنہوں میرے نبی نے فرمایا ہوئے کو میرے ممبر تے بیٹھ کے تقریر کر ایک کوئی صحابی ہے اس دا نام ہے حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا فرماندے نے حسان میرے ممبر تے بیٹھ میں تھلے بینا میری تعریف بیان کر کتنا پروٹوکول دیتا ہے میرے نبی نے اپنے نعت خانوں کتنا پروٹوکول دیتا ہے اگلی حدیث سنو محبوب خوش ہوئے تھلے اٹھے نے انگوٹھی لا کے حضرت حسان نو ممبر تے بیٹھن دیتی ہے اٹھاؤ غصہ نہیں کرنا میری گل غصہ نہیں کرنا میں جڑی گل نبی سنت ادا کی تھی این سٹنا اے نہیں کام چنگا نہیں سمجھ آئی اگر سونے نبی تھلے اٹھ کے میں نہیں ایتھے عبدالوہاب صدیقی صاحب آئے نے ہر نعت خان دا تہاڈا فرض بندا ہے حق بندا ہے نبی دی سنت ادا کیتی کرو میری نہیں میں جڑی گل کرنا چاہنا صرف اس حدیث نو تہانوں سنانا چاہندا سی جیڑی میں تاڑے سامنے رکھ دیتی آگا کسی دل مننے نہ مننے تواڈی جماعت دا اور میری جماعت دا بہت بڑا الحمدللہ شاعر حضرت مولانا عبدالوہاب صدیقی صاحب تشریف فرما نے اور ہر فل دی اپنی اپنی خوشبو ہوندی ہے منو اللہ نے 2000 کی ہدایت نصیب فرمائی شیر پاکستان مولانا منظور صاحب دی تقریر سنی اللہ نے چوریاں ڈکیٹیاں چھڑا کر کے دین والے پاسے لے آندا اور اللہ نے مسلک بھی وہ عطا فرمایا جس مسلک دے اندر شک کوئی نہیں جس مسلک دے اندر کمی کوئی نہیں اپنان والیاں وچ عمل کرن والیاں وچ کمی آ سکتی ہے لیکن مسلک اہل حدیث دے اندر اہل سنت دے اندر کمی آ سکتی نہیں آ سکتی الحمدللہ میں ساری زندگی بھی اگر سجدے پہ آ رہا تامی اس اللہ دا شکر نہیں ادا کر سکتا اللہ نے ویکھو منظور کیویں کیتا شیر پنجاب کجراں والا شہر اسلام جڑاں والا کیوں جی شہر اسلام جڑاں والا اور پاکستان دے اندر اہل حدیث جماعت دے اندر اللہ ریاکاری تو محفوظ فرمائے اگر دو نمایاں نام منظور ملن گے اور عالم دین بتھیرے نے الحمدللہ میری جماعت دا ہر خطیب ہیرا ہے اور 7 مولویاں دی طرز اللہ نے اس گلے دے وچ فٹ کر دیتی ہے پھر کدے موقع ملیا انشاءاللہ حاضر ہوواں گا میں زیادہ ٹائم نہیں لینا جیڑا مینوں ٹائم دیتا گیا میں اسٹیٹ سیکرٹری سامنے التماس کراں گا انتظامیہ تو پوچھ لین جیڑا انہاں مینوں ٹائم دیتا او دی پابندی کراں گا اور اللہ دی قسم اٹھا کے آنا کتھے ہاتھ نہیں جزاکم اللہ باقی دے خطیب ہیں اینا ہتھاں دے نال 7mm 8mm مارک 4 کلاشن 44 222 G3 پمپ ایکشن کار بیم گرین اوک دشکا راکٹ لانچر کار اے میرے سامنے رکھ دو چیمبر ویکھ کے دس جا گولی کیڑی پیندی ہے اللہ نے کس طرح چنے ہیں تیرے نام تو شروع کیتی گل مولا ساؤنڈ بڑا ہی پیارا ہے دعا کرو اللہ ساؤنڈ والے نو صحت عطا فرمائے اوے آمین کہہ چھڑیا کرو اللہ سانو سارے نو صحت عطا فرمائے تیرے نام تو شروع کیتی گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے تے تیری سو ربا بنا پراں اڈاریاں ماریاں نے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا اساں کیتیاں کوششاں ساریاں نے جنہ تیرا دروازہ مولا چھڈ دتا اونا جتیاں بازیاں ہاریاں نے جیڑے رستے تو سنت دی مہک آوے جیڑے رستے تو سنت دی مہک آوے اس رستے تے لنگنا چاہیدا اے جیڑے رستے تو سنت دی مہک آوے اس رستے تے لنگنا چاہیدا اے جیڑا سونے نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا ہاں بولو نہیں اس طرح نہیں جائز نہیں تھلے رکھ اے نہیں جائز ہے اونوں سولی تے ٹنگنا جیڑا سونے نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا اور سارے کیوں نہیں بول دے اونوں سولی تے ٹنگنا چاہیدا اے یارو سنت نبی دے رنگ دے وچ
اپنا تن من رنگنا چاہیدا ہے تے بھامے رس دیے دنیا رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا ہے کلے اللہ تو منگنا چاہیدا ہے در در تے سر نو جھکان والا کدے مشرک دلیر نہیں ہو سکدا ایویں پھل پھلے کھچنا پیارمی روزے محشر پھر پھر نہیں ہو سکدا تے شکل دوواں دی پاویں ہکو جئی ہووے شکل دوواں دی پاویں ہکو جئی ہووے تے بچہ بلی دا شیر نہیں ہو سکدا ہووے منکر صحابہ دا جاوے جنت توبہ ڈاہنیر نہیں بولو بولو توبہ ڈاہنیر نہیں ہو سکدا کیوں نہ کہہ دیواں لکھ شکر ہے رب دیاں نظراں وچ لکھ شکر ہے رب دیاں نظراں وچ اساں یار پسند ہو گئے او دے محبوب دیاں حکمان دے دم دم پابند ہو گئے نہ سمجھو تے تو ہڈی قسمت پھر ہو سکتا اللہ ملاقات نہ کراوے جے زندہ رہتے پھر ملیں گے جے نہ رہتے دعا کر چھڑیا گے لکھ شکر ہے رب دیاں نظراں وچ اساں یار پسند ہو گئے او دے محبوب دیاں حکمان دے دم دم پابند ہو گئے تک کے حالات اس دنیا دا تک کے حالات اس دنیا دا تے منظور بہت تنگ ہو گئے جیڑے دن دین دی سمجھ آئیے اسی غیرت مند ہو گئے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ ایک باری پھر ہاتھ بلند کر کے کہہ دو سبحان اللہ اللہ واللو خلیل نو حکم ہویا اللہ واللو خلیل نو حکم ہویا میرے واسطے جلدی اسار کعبہ لے جا نال تو فوج فرشتیاں دی کر دے جلدی نال تیار کعبہ ایسی لگن تھی اس نو تیار کری تیرے فندا ہووے شاکار کعبہ جو بھی منگیں گا دیواں گا یار تینو جیڑے دن تو کیتا تیار کعبہ عرض کیتی خلیل نے یا مولا تو تے بے پرواہ صدا منائے تو تے رہنا نہیں تو تے رہنا نہیں تو تے رہنا نہیں کعبے دا کی مطلب کعبے لئی تعمیر کرامنا ہے حکم ہویا عیسیٰ تو بادے تھے میرے خاص محبوب نے تانے دین گے جدو بے دین اسنو اس یہ وال مکھ پر تاونا کاریگر خلیل نگران اللہ کاریگر خلیل نگران اللہ اسماعیل جیدہ مزدور ہے سی ہندی جاندی سی جی میں دیوارے اوپر باپ بیٹے دی تباہ مسرور ہے سی عرض کیتی خلیل نے یا مولا میرے اتے کرم ضرور کر دیں جس نبی دا تو ذکر کیتا میری جد وچو دا ظہور کر دیں اینی کر کے حتیم والی جگہ تے بیٹھا میرے دوستو پاکستانی شہر دی گل یاد آئی پاکستانی شہر بڑی محبت دے نال مدینے جا کے آندا ہے آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گئیاں سن دے ہی رہندے ہو اس علاقے دے رہن والے ہو اور سن دے رہندے ہو نا میں جدو حتیم والی جگہ دے بیٹھا کی وے ناواں کوئی انگلش بولن والا کوئی پنجابی بولن والا کوئی سندھی بولن والا کوئی بنگالی بولن والا کوئی سرائکی بولن والا کوئی اردو بولن والا ساریاں دیاں بولیاں کون سندا ہے بول دے نہیں کون سندا ہے
بیت اللہ دے اندر جدو نظر ماری ادو پھر مینوں کہنا پیا داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ بھرے غنی میرا اللہ بھر دے سب دیاں چولیاں داتا ایک کے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے کدے نہ موڑے اونوں خالی جیڑا تیرے در تے آوے کدے نہ موڑے اونوں خالی منگتے فقیراں دیاں منگتے فقیراں دیاں پر نہ چولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ بھر دے سب دیاں چولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں لکھاں دیاں ٹولیاں مولا تیری شان نو ویکھا جھک دے کل جہان نو ویکھا جتھے عمر صدیق ستے نے نبیاں دے سلطان نو ویکھا جتھے عمر صدیق ستے نے نبیاں دے سلطان نو ویکھا منگتے فقیراں دیاں سننا بولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں تیری آس تے یا رب سائیں دن راتی اسی جیندے پیاں جڑے جڑے اللہ دی آس تے جیندے نے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ تیری آس تے یا رب سائیں دن راتی اسی جیندے پیاں تیری ایک توحید دی خاطر وہاں بھی اسی صدیندے پیاں تیری ایک توحید دی خاطر وہاں بھی اسی صدیندے پیاں ملیا دوارا ہی کو ملیا دوارا ہی کو اکھا جدو کھولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ بھر دے سب دیاں چولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں ایس علاقے دے رہن والے ہو میں اگر ساری زندگی سجدے دے اندر پیا رہا تاوی اس اللہ دا شکر نہیں ادا کر سکدا میں بنجر زمین تے ہے سا کلری تے بوٹے رحمتاں دے لائے نی میر بانا ٹانگے جوگا پیسہ نہیں سی کول میرے تو جہاز جٹائے نی مہربانا کہ کرو سمڑیال ویچ آ نہیں سکدا سا کرو ایس جگہ تے آ نہیں سکدا سا تے حج عمرے کرائے نی مہربانا چھڑا کے سارے گندیاں کمانو سدرا وکھائے نی مہربانا تے سارے پڑھو درود رسول اتے صلی اللہ ہو یا تکھڑا کر کے پڑھو
پڑھو صلی اللہ ہو. جڑے نبی دے غلام بیٹھے نے ہاتھ کھڑا کر کے پڑھو صلی اللہ ہو. سارے پڑھو درود رسول اتے تے رب وچ قرآن فرما دیتا. انہوں پتا سی کئیاں نے نہیں پڑھنا کئیوں وچ نماز دے پا دیتا. تے آپ پڑھے فرشتے بھی پڑھن سارے تے سانوں پڑھن دا حکم سونا دیتا. سمری آل علاقے والیو سارے خوش ہو جاؤ سانو سونا نبی مصطفیٰ دیتا. اور کتھے یاد ہے مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ فرمایا کہ دعا کرو اللہ دے ولی جتھے لیٹے نے اللہ دی قبر نور تے منور فرمائے. آمین کہہ دیو. فرمایا کر دے سن جنیا آمینہ نے منیا مومنہ نے. جنہاں سونے نبی نہ پیارے ایک ہاتھ کھڑا کرو, جنہاں اللہ نہ پیار دوجہ ہاتھ کھڑا کرو. جڑے قرآن حدیث نو مندے ذرا کھڑے ہو جاؤ. قرآن حدیث نو منن والے تے تھوڑا تھوڑا اگے آ. کرسی چھوٹا جا تے مولوی دے کول کھلو گیا تے مولوی صاحب پوچھتے بابا جی کی گل ہے؟ کہندا مولوی صاحب تسی لگے رہو میں اینا چ ویندا پیا میں تینوں سدیا کنے تھک تے نہیں گئے اور سونا چاہندے ہو؟ ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ فرمایا کر دے سن جنیا آمینہ نے منیا مومنہ نے کہ کائنات نو سخدا سا آیا. سورج چمکیا اپنی روشنی تھی پر انیا نظر نہ آیا. تے کئی پجدے پھرن دولت پیچھے تے کئیاں کرسیاں بین دا چاہ آیا. حسین حریص نہیں تیرے مقدران دی تیری وانڈے احمد مصطفیٰ آیا. اور کتھے یاد ہے مولانا علی محمد شمشام صاحب ستیانے دے رہن والے سارے دعا کر دے ہو اللہ دے ولی جتھے لیٹے نے اللہ دی قبر نور تے منور فرمائے. آمین کہہ دے ہو. فرمایا کر دے سن کاف کن دیاں منزلہ اج پہلیاں سن کہ جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی کہ آیا سارے جہان تے او چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی. سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتا تو پہلے موئی ہوئی سی. اے حشر دے معاملے بہت مشکل کہ تلسی نگد سودا نہ ادھار ہو سی. ساک سین کرابتا دورے حسن کوئی کسے دالا غم خارے ہو سی کہ ماتی کولو تی ماں کولو کہ بیٹا باپ تو پیا فرار ہو سی. اس دن بچے گا اوہی منظور میاں جیڑا نبی دا تابعدار ہو سی. اس دن بچے گا اوہی منظور میاں جیڑا نبی دا تابعدار
مرد گوڑے چھڑ کے میرے نبی تے اچھی درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. موقع دی مناسبت نال گل کرنا چاہنا کیوں نہ کہہ دیوا حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال. جنہاں نو حسن و حسین نال پیار تے کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. حسن و حسین دے نانا دی عرشاں والے ربا اگر مل کے میرے نہ پڑھن آج رات ہی میرے نبی دا خواب دے اندر دیدار کرا دیویں. عرشاں والے ربا یہ اچھی آواز نال پڑھن ہنے بیٹھے میرے سمیت گناہ معاف کر دیویں. حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال. یا اللہ جڑا نہ بولے او دی سم بند ہو جائے. حسن و حسین دے نانا دی تاکہ پنڈ والیاں نو پتہ چل جائے نبی دے غلام آئے نے سونے دے غلام آئے نے. ہائے جیڑی گل دا اعلان کرنا چاہنا جیڑے نہ پڑھن عرشاں والے ربا کراچیوں واپس کر لویں جیڑے اچھی پڑھن مکے مدینے لے جاویں. حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال. حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال. دنیا تے سونے دے آنے دی نہیں ملدی مثال. اس دی انگلی جد اٹھ جاوے چن ٹوٹ کے تے پھر جڑ جاوے. کہہ دیو اس دی انگلی جد اٹھ جاوے چن ٹوٹ کے تے پھر جڑ جاوے. سونے دے انگلی اٹھانے دی نہیں ملدی مثال. سونے دے انگلی اٹھانے دی نہیں ملدی مثال. حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال. حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہیں. حسین تیرے خیال ورگا کسے نو آیا خیال کوئی نہیں. حسین تمہیں وفا دا مرکز حسین تمہیں صبر دا سیرا رسول نبیان دا کردہ اعلان. حسن بھی میرا حسین میرا حسن بھی میرا حسین میرا کیا پاک شبیر نے اے نانا تیرا شان زمانہ سن سی گل حاکم یار نہیں صدیاں دی. ہر آن زمانہ سن سی ہر آن زمانہ سن سی کعبے تو لے کے ہر مسجد وچ آزان زمانہ سن سی باویں تن تے سر نہ رہ مڑ بھی قرآن زمانہ سن سی قرآن. شان مصطفیٰ شان صحابہ شان اہل بیت مولانا منظور احمد صاحب. ہر آن زمانہ سن سی حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال. حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال. ہر نبی دا مقام ہے آلہ میرے نبی دا ہر معجزہ نرالا. تسی بھی کہہ دیو ہاتھ کھڑا کر کے کہہ دیو ہر نبی دا مقام ہے آلہ میرے نبی دا ہر معجزہ نرالا. میرے نبی دا ہر معجزہ نرالا. انگلاں چو پانی چلانے دی نہیں ملدی مثال. انگلاں چو پانی چلانے دی نہیں ملدی مثال. حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال. صدیق عمر عثمان علی نے سارے سے ابا یارو رب دے ولی نے. جنہ دا یقین ہے نبی دے صحابہ رب دے ولی نے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. صدیق عمر
عثمان علی نے سارے سے ابا یارو رب دے ولی نے سونے نبی دے یارانے دی نہیں ملدی مثال آنکھوں گے دلیل کیے شہر مدینہ مدینے دیاں گلیاں نے میرے نبی نو بھوک نے ستایا ہے سوچیا ابو بکر بننے جانے سامنے ویکھیا تے ابو بکر ہارے نے رضی اللہ تعالیٰ نو میرے نبی پوچھ دے لے صدیق پیاریا یار کدھر چلے آئے سونے بھوک نے ستایا ہے تو ہڈے بننے چلیا سی میرے نبی فرماندے نے پیارے صدیق گیڑی کفیت تیری ہے وہ کفیت میری ہے آگے چلو عمر بننے چلنے سامنے ویکھیا حضرت عمر آ رہے نے میرے نبی پوچھ دینے پیارے عمر کدھر چلے ہیں سونے بھوک نے ستایا ہے میرے نبی فرماندے نے پیارے عمر جی جیڑا حال تیرا ہے وہ حال ساڑھے دوان دائے چلو ساتھ بننے چلنے اینج سجات رکھے ابو بکر دیاں کندیاں ہوتے کھبات رکھے حضرت عمر دیاں کندیاں ہوتے اینج میرے نبی نے ابو بکر نو سینے نہ لایا اینج میرے نبی نے عمر نو سینے نہ لایا دوویں کہن لگے سونیا ایو جیا سینے نہ لایا ہن بھوکا ختم ہو گئیاں نے سونے نبی دے یارانے دی نہیں ملدی مثال سونے نبی دے یارانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال گل صدیق دی آ گئی کیوں نہ میں صدیق دی شان دے بارے شیر پڑھ دیاں اگر سننا چاہتے ہو ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ کہنا چاہنا محبوب دے پہلے یار دا تینو شان سنیں دا محبوب دے پہلے یار دا تینو شان سنیں دا ایک فل ماہی دے گلزار دا خوشبو ورتیں دا ایک فل ماہی دے گلزار دا خوشبو ورتیں دا محبوب دے پہلے یار دا تینو شان سنیں دا نا عمل صدیق دے تولو نا اپنے عملہ نو رولو نا عمل صدیق دے تولو نا اپنے عملہ نو رولو تک نظر تو ونج دربار سلطانال وکھیندا تک نظر تو ونج دربار سلطانال وکھیندا محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ایک فل ماہی دے گلزار دا خوشبو ورتیندا سے اعلان کرنا چاہنا من ولایت ابو بکر دی جنہ نو ابو بکر نال پیارت کھڑا کر کے کہہ دو سبحان اللہ من ولایت ابو بکر دی چھڑ کھڑا تکراراں دا من لے میری گل تو بن جا یار نبی دے یاراں دا من ولایت ابو بکر دی من ولایت ابو بکر دی چھڑ کھڑا تکراراں دا من لے میری گل تو بن جا یار نبی دے یاراں دا من ولایت ابو بکر دی کردہ سارا مال کیویں ابو بکر نے لٹایا ہے خلافت دے پہلا نمبر ابو بکر نے پایا ہے ہن وی نہ تو مننے پڑھ لے ہن وی نہ تو مننے پڑھ لے واقعہ جا کے گاراں دا
ہن وی نہ تو مننے پڑھ لے پاکے آ جا کے راہ رہندا من لے میری گل تو بن جا یار نبی دے یاراں دا من ولایت ابو بکر دی اس واسطے کہنا چاہنا مولویو ایک دوے دے بیلی بن جائیے ایک دوے دے یار بن جائیے اللہ دی قسم اٹھا کے آنا ایس علاقے دے رہن والے آج مولوی دے کوڑو لنگ لائے تے انج ویندا جویں کانی مجھ گتاوے ال ویندی ہے کون جاندا ہے اور جدو نفرت مولویوں نے کرنی شروع کی تھی تساں کتھے محبت کرنی ہے اے مسجد دیکھ لو کہ ممبر دا اصول ہے دل وچ کسے واسطے نفرت ہونی چاہیے دی کسے واسطے رکھنا اکھ میلی جے کر چاہنا جنت دی سیر ہوئے ہر وقت ہوئے ایو دل اندر سب دا بھلا ہوئے سب دی خیر ہوئے کر کے بھلا مڑات رکھ بہتری دی او دی رحمتاں دی لہر بیر ہوئے غسل کیتے ہاں بنا نہیں ہو میل لتھ دی بوے وگدی پاویں نہر ہوئے غسل کیتے ہاں بنا نہیں ہو میل لتھ دی بوے وگدی پاویں نہر ہوئے میں تاں کہنا چاہنا مولویو بیلی بن جائیے ایک دوے دے یار بن جائیے نہ گالاں کڑیاں کرو مسیح دا خیال کیتا کرو بلکہ جنت دے باغ دا خیال کیتا کرو میرے آقا فرمان دے نے نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت مولانا محمد یوسف پسروری صاحب دعا کرو اللہ میرے پرہانوں سے دے دے اسٹیج تے استاد محترم میرے بھائی آگئے نے یہ دا مطلب الٹیمیٹم ہو گیا تے میں انشاءاللہ 2 نظمہ صرف سناواں گا تے گل ختم کریے پھر کدے موقع ملے حاضر ہوواں گا اسی واسطے کہنا چاہنا مولویو بیلی بن جائیے ایک دوے دے یار بن جائیے جیڑا یار نو ستاوے او رقیب کا دائے جیڑا یار نو حافظ صاحب توجہ کرنا ذرا سارے درد دل نہ دعا کر دیو اللہ حافظ صاحب نو صحت عطا فرمائے آمین ہی کہہ دیو جیڑا یار نو ستاوے او رقیب کا دائے جیڑا مرض نہ دسے او طبیب کا دائے دلاں وچ جو نہ وسے او حبیب کا دائے جیڑا پاوے کرنڈی او غریب کا دائے جیڑا شیر کے سناوے او نقیب کا دائے جیڑا شیر کے سناوے او نقیب کا دائے موقع ٹائم جو نہ ویکھے او خطیب کا دائے جیڑا یار نو ستاوے او رقیب کا دائے تائیں تے کہنا جانا میدان کربلا دا واقعہ میرا دل کر دائے حافظ صاحب دی موجودگی دے اندر جدوں بھی ہوندے نے ایک نویں تو نویں نظم انہاں دے سامنے پڑھنا چاہنا جیڑی آج تواڈے سامنے اپنے علاقے دے اندر پڑھی تواڈے علاقے دے اندر نہیں میدان کربلا سیدنا حسین فرماندے رضی اللہ تعالیٰ کربلا او کوفے والے ہو میں اپنے آپ نہیں آیا میں نے تسے بلایا ہے میں او حسین میں نے پیاس لگی تے میرے نانا نے اپنی زبان میرے منہ چ پائی تسی میں نے بلا کے مہمان بلا کے تے کی کر دے پہ ہو آؤ پھر آخری نظم پھر کدے موقع ملے حاضر ہوں گے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ تے فرماندے ہونے نے ساڑی نظرہ دے اندر جنت دے نباب نے حسن و حسین اہل بیت جنت دے اور بولو جنت دے سردار بھی نے نباب بھی نے نباب سردار نو بولے نباب بھی نے سردار بھی نے سنو سیدنا حسین فرمان دے ہو مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں
گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جانے کیسی یہ ہے میزبانی بہادر پیاسوں کا ہے بند پانی ہے بند پانی یہ نہر فرات پہ پہرے لگے ہیں عبدالواسطی کی صاحب یہ نہر فرات پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں یہ نہر فرات پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بلا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں جو جھکتا تھا سر بارگاہ الہ میں وہی سر قلم ہو گیا کربلا میں ہو گیا کربلا میں ہو گیا کربلا میں بہشت بری پر مکان بن رہے ہیں بہشت بری پر مکان بن رہے ہیں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں بہشت بری پر مکان بن رہے ہیں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں ہے بابا علی ماں میری فاطمہ ہے کہہ دیو تسی بھی کہہ دیو باہر والے ہو تسی بھی کہہ دیو ہے بابا علی ماں میری فاطمہ ہے ویر حسن نانا خیر الورا ہے خیر الورا ہے میرے کوفہ والو مراتب تو سمجھو میرے کوفہ والو مراتب تو سمجھو میں نواز محمد بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بلا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جانے کیسی یہ ہے میزبانی ہے بہادر پیاسوں کا بند پانی کا بند پانی یہ نہر فرات پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں جنہاں نو
سیدنا حسین نال پیارے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. السلام علیکم ورحمۃ اللہ. حافظ صاحب اور عبدالوہاب صدیقی صاحب اللہ میرے پرہان اللہ سے عطا فرمائے آمین کہہ دے. این جدو مدینے دے اندر میں داخل ہویا سنو توجہ دے نال ریاض الجنہ کھلون لگا شورتا کہنے لگا حاجی ٹھیک ہے میں کہا نہیں میں پڑھ کے آیا جنہیں تھے 2 نفل پڑھے انہیں جنت چ 2 نفل پڑھے ایتھے تے نفل لازمی پڑھاں گا رش بڑا کھلون جگہ نہیں ہے. اللہ اکبر شورتا کول کھلو گیا سلام پھر السلام علیکم پھر اللہ اکبر کردیاں کراندے 8 نفل اللہ نے پڑھا دیتے. بڑے غصے نال ویکھیا انہوں پھر میں آکھیا میں کہا میری بولی تو نہیں سمجھدا تیری بولی میں جاننا. میں کہا مینوں ممبر دے کول نفل پڑھ لین دے. کہہ دیو سبحان اللہ. مینوں ممبر دے کول نفل جڑے جڑے پڑھنا چاہتے مل کے پڑھو. مینوں ممبر دے کول نفل پڑھ لین دے. مینوں ممبر دے کول نفل پڑھ لین دے. اے ہے جنت تے جنت وچ کھڑ لین دے. مینوں ممبر دے کول نفل پڑھ لین دے. میں تے سوہنے تے درود لکھ وار نے پڑھے بھاویں شرتے سی دھکے مینوں دیند رہ بڑے. بھاویں شرتے سی دھکے مینوں دیند رہ بڑے. بھاویں شرتے سی دھکے مینوں دیند رہ بڑے. ذرا رحمت دا پلہ مینوں پھڑ لین دے. مینوں ممبر دے کول نفل پڑھ لین دے. اے دے 2 شعر چھڑ دینا ایک شعر اگے پڑھ کے گل ختم کریے. ایس علاقے والیو نبی دے غلاموں ہائے دعا کرو اللہ حوض کوثر تو پانی پینا نصیب فرمائے. پاجی میں جدو سونے نبی دے روزے دے کول کھڑوتا نا تے شورتا آ گیا حاجی شرک میں کہا مینوں ویکھ لین دے. اتھے بہ کے نے گل میں کیتی. میں کہا پاکستان دے مولوی کہندے نے سونیا تینوں وڈے بھرا جی نہ سمجھے ایویں مولوی نے الزام لائے. میں پھر اتھے آکھیا ایویں رلاندے نے مولوی تیرے نال سونیا. تانوں میں عرض کیتی گھنٹہ پورا ہو گیا تانوں پتہ لگا گھنٹے دا کوئی پتہ لگا انشاءاللہ پتہ بھی نہیں سی لگنا کیونکہ میرے پاجی نہ ہوندے حافظ صاحب نہ ہوندے تو ہو سکتا اور گھنٹہ لگ جانا. اے میرا لاندے نے مولوی تیرے نال سونیا تینوں رب نے بنایا بے مثال بے مثال بے مثال سونیا. اے میرا لاندے نے مولوی اے میرا لاندے نے مولوی تیرے نال سونیا. اے میرا لاندے نے مولوی توجہ کرنا تسی جے بلاؤ آقا رکھ ٹر پیندے نے. نہیں سمجھ آئے جنہاں سمجھ آئے کہہ دو سبحان اللہ. ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. تسی جے بلاؤ آقا رکھ ٹر پیندے نے. مٹھی وچ روڑ بھی کلمہ پہ کہندے نے. تیرے گینے گین دسا تیرے گینے گین دسا کی کمال سونیا. تیرے گینے گین دسا کی کمال سونیا. تینوں رب نے بنایا ہے بے مثال بے مثال بے مثال سونیا. اے میرا لاندے نے مولوی اے میرا لاندے نے مولوی تیرے نال سونیا. اے میرا لاندے
دینے مولوی تیرے نال سونے تینو رب نے بنایا بے مثال سونے اے میرا لاندے مولوی. پھر کدے موقع ملے حاضر ہوں گے. السلام علیکم ورحمۃ اللہ.